روکے آکھ شام دی مسافرہ قیدانے باغ جگہ آئے میری سین کربلا روکے آکھ شام دی مسافرہ حال کی سنا متنو شام گئی زینب نکھا روکے آکھ شام دی مسافرہ حال کی سنا متنو شام گئی زینب نکھا روکے آکھ شام دی آدھا پیا جدائی اجڑ کے بکیا آئیو مر لائیے گال لگی ای زینب ماں دے وہ میں عرب دے کول بازار ڈٹھے تیرے پتر عباس دے عرب دے کول بازار ڈٹھے تیرے پتر عباس دے اگلا بے سوچ گیا ماضی کو دفت کیتا بی بی آدھی ایک سال برابر اور محتاج رہے میرے والس پاک رضا دے ماں دی قبر تے جھڑ کے پیادی ارمان سے گل دے میں بولیاں نال شرابی دے تیرا پتر سجا بی آدھی ابا قبر تو بہرا دی شام دے امن بھا مرحبا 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 اتنی ہے کر لوے آئے جی پھر آکھا سائی نوکرہ سائی بی آدھی ایک سال برابر محتاج رہے میرے والس پاک رضا دے میں بولیاں نال شرابی دے تیرا پتر سجا دے یادی اکبر دے کابل اتنا جگایا میری بینائی موک گئی ہے 53 چترے محمل کتنے محمل 28 رجب 53 معامل آئے پھر پونے 2 سال دے بعد ولی تے کتنے معامل تے پھر کدی کلہ بے کہ سوچی بندیاں اتنا مارے علی دیاں دھیاں تے پتران پردے اندر میری ماما بھیڑا بیٹھی ہیں گالوں نہ دے بندے دیئے جڑے دھیاں دے پیو مجمع چھائے کر دے گئے سیدہ میں ہاتھ بدی کھڑا شبیر دا دوارا علی دی دھی دا دوارا دھی پہلے تے اللہ نہ کرے کسی دی دھی نو کدی کوئی دکھ آوے دھی جتنے عرصے بعد ہی پیک کے شہر آوے کائنات سیال کوٹا لیا کوئی دھی نہیں جیڑی پیک کا شہر بھول جاوے دھیاں دے اپنے مقدر ہوندر منجے پڑھدر آنا دھیاں اپنے ملک تو دور ہی رہا دیا رباوے 10 سال بعد ہی آوے کائنات کوئی دھی نہیں جیڑی پیک کا گھر بھول جاوے آجے پیک کے گھر تو دور ہوئے نال علیہ نو دسن لگ پندیے او گھر میرا پیک ہے او گلی میری پیکی ہے سیال کوٹا لیا بندیا دن شیعہ روندے نجی نہ رویے پونے 2 سال دے بعد محمل دا پردہ ہٹا کیا دیے سجا دے کیڑا شہر مرحبا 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 بی بی آدھی سجاد کیڑا شہر رات واد پہ یہ امام سجاد دی علی دی دھی پتر دی رات وان دی ڈٹھی تے بی بی آدھی روندہ کیوں ہے میں تو صرف نام پوچھے ہے جگر تے ہاتھ رہا کیا دے کیوے نہ رواں کدی دھیاں بھی پیک کے شہر پوچھے اما توڑا پیک کا شہر اس دا نام مدینہ ہے بی بی آدھی رو نہیں میں تا زندگی چ پہلی بار آج مدینہ بائرو کھلو کے جٹھے کو منا دیا لئی تبھیج مکدی میری پڑھائی سے جیڑا میری آمد دی اطلاع کرے بشیر پتر جزلم دا مہاری اس نو زین العابدین سید الساجدین فرمایا بشیر جی مولا ایک جیڑے ماتمی ہونا تو آڈے واسے جملے وان مدینے دی گلیاں چلان کر مولا کی آکھاں سیدہ دے ہر گلی چاک لوگو مدینے دے سردار والا ہے زخمی ہاتھ نال معامل دا پردہ ہٹا کیا دیئے جنا کے سر جھکا کیا دے بی بی کیا کھا بی بی آدھی ہر گلی چاکے او آ گئی ہے جنہ غازی مارا گئی ہے بڑے مانا نالیہ نو حضرت عباس سے ٹور پیا بشیر جوانیاں مانو جی ہائے کرن نالے ازادار شاءاللہ کسے غم میں چاہے نہ کرن اتنی ہائے کرے آئے بین آلہ مومن قبرج گواہ بن جاوے سیالم چایا گربان چاک استینہ الٹی سائی ہر گلی موڑ بدار چلان کیتا
کئی سنیا اعلان غازی عباس دے پتر سنیا بھاج پیا اتھے آیا جتھے دادی ام البنین مٹیاں تے آئی جھان پیا ان ہاتھ بان کہا دے دادی دادی رونا بند کرو کیوں فرمایا ساڑھے سجن والا ہے غازی دی ماں دی کہیں دسے یا دادی ایک بندہ ہے جڑا سیالم چاہی ودہ ہے جڑا ہر گلی چاہ دے مدینے دے سردار والا ہے دادی میں نے تو ہی ڈسیا مدینے دے سردار کو اکبر دا بابا ہے میری سینڈ پتر دا ہاتھ رپیا سیال کوٹ دی دھرتی ہے تیری مزاج دیکھ جملہ آکے میں وینڈ کر لگا ایسے جملے واسے میں اتنی گال کر گیا اس چوکچ میری سینڈ آئے انج تھے بشیر آئی انج کھڑ گئی ہے غازی عباس دی ماں ہاتھ دا اشارہ کر کے بی بی آدن اعلان تو کیتا ہے آدھے ہاں ضعیف اعلان میں کیتا ہے بی بی آکھے کی آکھے میں آکھے مدینہ دے سردار والا ہے بی بی آدھی وقت پہلے پہلے ڈسے میرا غازی والے آئیے کوئی نہ آدھے بی بی غازی دا کیوں پوچھ دیئے ام البنین آدھے اگر میرے غازی تو خیر ہے وقت حسین دوئی مرحبا مرحبا اے توڑے تے عطا ہے علی آدھی اے طرح سے توڑے تے میں نوکرہ صحیح میں نوکرہ بی بی آدھی اگر حسین تو خیر ہے نا اگر عباس تو خیر بات میرے لفظ آئے نا میرے ان ہاتھ جوڑ گئے اس معظمہ ضعیفہ غازی دے کچھ لگ دے ہو بی بی آکھیا ہاں میرے تے میرے اللہ دا احسان ہے میں غازی عباس دی ماں جڑا مہتمی ہو دے نال گل لے سر جھکا کیا دے بی بی المالے دی ماں ہے فرمایا ہاں میں غازی دی ماں دے وقت فاتحہ قبول کر لو تو پتر بھج دے گھوڑے دی زین تو جان پیا بی بی آدھی بشیر میرے غازی جو لتھا میرے غازی نو لہڑا لے کتنے آئے آدھے بی بی ایک بندے گرز دوار کیتا تیرا غازی جان پیا ام البنین آدھی الزام نہ لا ماں میں آوہا پیو مرحبا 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 بی بی آدھی کائنات چوما پتر ہی نہیں جمعیا جڑا میرے غازی دی آنکھیں چک پاوے آدھے بی بی تیرے غازی نو ایک بندے لایا بی بی آدھی غازی تا 9 لکھ تو نہیں لاندا سیال کوٹا لیا 9 لکھ تا نہ ہے بشیر مٹیاں تے جان پہ ہے بشیر آدھے نہیں 9 لکھ فوج تو لانا غازی انہوں چوب شبیر دکھا گئی ان دی موت علی دی ادھیاں دے ایک پال وچ مارا سینے تے ہاتھ مار کے آکھا ہے حسین ان دی موت علی دی ادھیاں دے ایک پال وچ مارا ایک بین کریے جڑے ماتمی تے بزرگ ہو دے دیو اجازت بشیر آتا ہے ان دی بدری سا لدی کون محنت باسی اوے سنی اور جڑا سین رکیا تو پہلے وہ انہی لاش تے زین مرحبا سردماتم آلیہ نوکرہ سردماتم آلیہ دی حسرت بشیر آتا ہے انہی بطری سا لگی کون محنت باسی ہوئے لے ملپا سین رکیا تو پہلے انہی لاش تے زین ایک باری ہلکے دماتمی حد شوی آئے اللہ واسے جڑا ہلکے دماتمی اور کوئی ماتم کرے نہ کرے ماتم کرے آئے مک گئی میرے حصے دی نوکری سوال کرو غازی دی ماں نو پتہ لگا کتھے آئیے بزرگا دے نتھے آئیے جتھے زہرا دی قبر آئی قبر تے جھڑ کے آدیا بی بی میں معافی منگن آیا بی بی آدن غازی دی ماں معافی کیوں مگ دی ہے ام البنین وین